میرے مسلم ویر تو چلا جاؤ، مسلم تے چچا زاد بھائی ہیں، لیکن گل سن نوکر کی تے نخران ہووے پتریر تے اپنا سر موت دے منہ وچ دیوے۔ وہ کہندے نہیں نہیں میں نہیں جانا اپنے کسے بیلی نو بیج دے۔ فرمایا حسین میں حاضر ہوں۔ گھر وچ راتی گلاں شروع ہویاں، خط آئے نے بادشاہ حسین نو، نبی دے نواسے نو تے کل کوفے جانا ہے۔ بچے چھوٹے چھوٹے کہن لگے ابو جی اسی بھی جانا ہے۔ جویں بندہ بازار جائے کم تے وڈے دا ہوندا ہے، بچیاں دا سودا سامان لینا ہوئے تے بابا کہندا ہے پتر تو گھر ہی رہے، کم تیرا نہیں کم میرا ہے۔ مسلم دے بچے کہندے نہیں ابو جی اسامی جانا ہے۔ فرمایا نہیں پتر کم تہاڈا نہیں کم، اے ڈیوٹی تہاڈی نہیں ڈیوٹی، پر بچیاں دی ضد پوری کرنی پیندی ہے۔ صبح سوار ہوئے گھوڑے تے دو نمائندے نال لے، بچے باپ دے پیرانوں چمٹ گئے۔ باپ دی شفقت پدری جوش وچ آئی، ایک نو اگے بٹھایا ایک نو پیچھے بٹھایا۔ جڑے رستہ دسن والے سن ریگستانی صحرائی علاقہ، ایک پیاس دی وجہ تو رستے وچ دم توڑ گیا۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ عنہ دے حوصلے وچ فرق آیا۔ سوچیا کوفے دا کافی سفر معصوم نال نے، میں واپس چلا جاواں۔ قاصد دے ہتھ پیغام بھیجیا، حضرت حسین رضی اللہ عنہ نبی دا نواسے، جڑی نیت کر لوے ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہو، تلاطم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے، ارادہ پکا سی۔ فرمایا واپس نہیں ہٹنا جاؤ۔ مسلم بن عقیل رضی اللہ عنہ چل دے دن بھی چلے رات بھی چلے، صحرائی علاقے بھی آئے آبادیاں بھی آئیاں، کوفے پہنچ گئے۔ کوفے والیاں نے استقبال بھی بڑا کیتا، 12,000 بندے نے بیعت کیتی۔ دوسری نماز تے 8,000 اور بندہ ہو گیا۔ یہ اگر تقریر سنتے پہ ہو دسو کنے ہو گئے؟ 20,000۔ مغرب دی نماز تے 15,000 اور ہو گیا۔ ہن دسو کنے ہو گئے؟ 35,000۔ عشاء دی نماز ہوئی، نعمان ابن بشیر کوفے دے گورنر سن، انہاں نوں پتہ سی حسین ابن علی دا مقام کی ہے، مسلم بن عقیل دا مقام۔ جیڑا مسلم بن عقیل دے رستے دی رکاوٹ نہیں بندا، او بھلا نبی دے نواسے دے رستے دی رکاوٹ کیویں بنے گا؟ یزید دا بندہ نعمان ابن بشیر کو لایا تے آکے کہن لگا تو لگدا ہے بزدل تے کمزور ہے یا جان بوجھ کے بڑھ رہے؟ 35,000 بندے نے بیعت کر لئیے، تینوں پتہ ہی کوئی نہیں۔ انہیں کہا توانوں نہیں پتا، انہاں دیاں رگاں وچ حلالی خون ہے، انہاں دا مقابلہ کر کے جہنم دی اگ نو دعوت دین دے مترادف ہے، میں اے نہیں کر سکدا۔ اس بندے نے یزید نو دسیا، یزید نو ایک کوفی نے مشورہ دیتا، ابن زیاد کوفے دا رہن والا سخت ترین آدمی ہے، اس نو کوفے دا گورنر بنا دے، انہوں ڈبل گورنری دے دے، لگدا ہے معاملہ سنبھال لوے گا۔ میرے ویر سوچے تے صحیح، جدو ظلم دا بازار گرم ہو جاوے
جدو ظالم دیاں اکھاں وچ ظلم دا خون اتر آوے پھر انہوں کسے دی عزت بھی نظر نہیں آندی، اس نو کسے دی بہن بیٹی تے ماں بھی نظر نہیں آندی، انہوں چھوٹے چھوٹے معصوم بھی نظر۔ ابن زیاد منڈا سا مار کے آیا، بکل مار کے آیا، کوفے والیاں سمجھیا فاطمہ دا شہزادہ آ گئے، جنت دے جواناں دا سردار آ گئے، سارے لبیک دے نعرے لائے، مرحبا دیاں آوازاں آیاں۔ جدو گورنر ہاؤس پہنچیا انہیں اپنا منڈا سا اتاریا، انہیں گیا میں یزید دا کمانڈر ان چیف ہوں، میں گورنر ہوں، خبردار جڑا مسلم بن عقیل دی ہون بیعت کرے گا میں انہوں برسر بازار قتل کرانگا۔ بے وفاتیو کوفی سن جڑے عشاء دی نماز وچ گھٹ گئے تے جدو جدو انیرا پیا پچھاں اونا گئے اے مصیبت نو دعوت دینی نے نکلو ایک ایک کر کے یہ نانو لگ گیا نا پتا بے فلانا فلانا بندہ تو اڈی نہیں تو اڈے بچیاں دی بھی خیر نکلو نکلو پر نکل آئے تو بھی نکل۔ اب مولوی کو تھوڑی جی سخت تقریر ہو بنیا نا آ نکران لے آدن اے ہون چبی گئے اپا نکلیے نکل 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 حالانکہ نعرہ لانا لے وہ ہوں دے پدی بچارا مولوی جاندہ ہے اللہ اللہ نکل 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 نکلنا لکر فجر نماز دے بدلہ آیا ہی کوئی نہیں۔ مسلم بن عقیل تنا رہ گئے سالہ کوئی پردیسی نہ ہوئے تے کک جنا تو بارے اللہ اللہ تاڑی مار اڑانا باہو تے اصافی اڑن ہارے پردیسی بندے دا کیڑا دیس ہوندن مسافر دا کیڑا وطن ہوندن۔ مسلم بن عقیل نے سوچے آبادی پلٹ گئی ہے میں تیرا تی نبی دے نواسے نو خط لکھ بیٹھا ہوں، بڑا خوشگوار ماحول ہے بڑا سازگار ماحول ہے، روندے بھی نے دعا بھی منگ دینے اللہ شالا حسین مکیوں نہ چلے آوے ہون میں کی کراں سفر بھی لمبائے پد بھی بڑھائے میرے اللہ میں کی کراں کیویں اطلاع دے ماں۔ فجر دی نماز دے بعد پھر خط لکھیا حسین کوفے نامی اے سلام لے کے مارنا لینی اے ہس کے مارن والے نہیں۔ ابن زیاد نے حکم دیتا مسلم بن عقیل نو تلاش کرو، ہانی بن عروہ دے گھر بنا لئی پر میرے ویر جنہ دیاں زبانہ تے حسین نل سن پر دل کی دے سن یزید نل سن انہاں نو پیسہ کتھے رہن دیندا سی، پیسہ تے بڑیاں بڑیاں نو کملیاں کر دیندا ہے تو انو رہی پیسہ مولویاں نے کملیاں کر دیندا ہے۔ مولوی نو پتہ ہوندا ہے کہ میں حق دا ساتھ نہیں دے رہا لیکن پراڈو ہے پجارو ہے بڑی لمبی چابی ہے کوئی گل نہیں کوئی سیاست سوست گل کور کے نکل جاواں گا پیسہ تو ہے نا۔ مسلم بن عقیل نو پھڑیا ہانی بن عروہ نو طلب کیتا پر جڑا نبی دا مقام تے نبی دے رشتہ داران دا مقام جاندہ ہوئے میرے ویر او کدی بھی دھوکہ بازی کردہ نہیں۔ ہانی بن عروہ نے کیا تسی میرے ٹکڑے ٹکڑے کر دے وہ میرے قدمان دے تھلے بھی کدی مسلم بن عقیل ہوئے میں ابن زیاد دے دربار وچ پیش نہیں کرانگا۔ ابن زیاد نے زور دی سوٹی ماری ابرو زخمی ہو گئے، ہانی بن عروہ دے منہ وچوں خون آ
گیا تلوار والے چپٹے جڑی چوکیدار کل سی ابن زیاد نے کہہ دا سر کٹ دیو سر قلم ہو گیا مسلم بن عقیل نو فصیل تے لے جایا گیا مکان دی اتو سر کٹ کے تھلے بازار وچ سٹیا گیا لوگ پہلے ہی بزدل سن اے تے حضرت حسین لان والے بہادر سن یا نبی دا نواسا بہادر سی باقی ساری دنیا بزدل سی سارے ہمت چھوڑ گئے گھرانو ٹر گئے حضرت مسلم بن عقیل دے بچے کدی بازاراں وچ پناہ لیندے نے کدی درختاں دے تھلے پناہ لیندے نے کدی دوڑ دے نہر تے ابو جی دیاں صداواں دیندے نے جنہاں دے نال انہاں دا باپ ہی نہ ہوئے ماں مدینے ہوئے کلے تناؤن سوچو تے صحیح انہاں بچیاں دا کی حال ہوئے گا میں قربان جاواں ظالماں نے معصوماں نو معاف نہیں کیتا دوواں نو قتل کر دیتا تے حضرت حسین دا قافلہ چلدا